قبر بند کرن تو بعد پہلے سر والے پاسوں مٹی سٹنا شروع کرنی ہے تے ہاتھ نال جڑے بندے مٹی سٹیں دین ترے چلو تے ترے بک بھر کے مٹی دے اوتے سٹنے پہلا بک سٹنے تے کہ آکھنا مینا خلقناکم وفی دوسرا چلو سٹنا وتا کھڑے وفی نعیدکم اور تیسرا چلو سٹنا وتا کھڑے ومنہا نخرجکم تارتا نخرا۔ اگر یاد کرنی ہوئی تو میں تینوں حوالہ قرآن دیا تے دینا چا سوکا سوکا والا سورت دنا سورت طٰہٰ سولواں پارا سورت طٰہٰ اتھو تریجا رکوع شروع پہ تھین دے سورت دا کیا رکوع تریجا ایک لین دی آیتی یاد چا کر قبرہ تے جنازہ تے دفنہ تے ویندے رہنے تینو سنت تے عمل کرن دا مفد ثواب ملوے سی منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتا نخرا